میری مراد حضرت مولانا یاسین ساجد نقوی صاحب حفظہ اللہ، میں ان سے ملتمس ہوں وہ مائک پر تشریف لائیں، آپ سے ہم کلام ہو۔ تشریف لاتے ہیں حضرت مولانا یاسین ساجد نقوی حفظہ اللہ۔ والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوستو، بحمد اللہ تعالی آج دی عظیم الشان کانفرنس اپنی کامیابی دی طرف رواں دواں ہے۔ اللہ تبارک و تعالی اس نو اپنی بارگاہ اندر قبول فرما لے۔ غور کیجئے جو آیت مبارکہ پڑھی ہے، اس کی روشنی اندر چند گزارشات تے توجہ کیجئے۔ انشاءاللہ چند لمحات تو بعد استاد العلماء حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ تعالی بھی خطاب فرمان گے، اور آج دی کانفرنس دا آخری خطاب پروفیسر ڈاکٹر عبد الرزاق ساجد صاحب حافظہ اللہ تعالی فرمان گے۔ انشاءاللہ میں امید کرنا کہ تسی انشاءاللہ سن کے جاؤ گے انشاءاللہ۔ ہاتھ کھڑے کرو ماشاءاللہ جنہاں دا پروگرام جان دا ہونے انشاءاللہ۔ چلو اللہ کرے تسی بیٹھے رہو، توجہ کیجئے۔ دین اسلام دا اہم ترین رکن نماز ہے، اور نماز تو بغیر بندہ مومن مسلمان نہیں ہے۔ جڑا شخص نماز نہیں پڑھتا ایسا شخص مشرک اور کافر ہے۔ لیکن یاد رکھیے، جس طرح نماز پڑھنا لازم اور ضروری ہے، اسی طرح نماز نو سنت مطابق پڑھنا بھی لازم ہے۔ ایسا نہیں ہے کہ نماز تو فرض ہے لیکن اس کا طریقہ اپنی مرضی دا ہوئے گا۔ ایسا بھی نہیں ہے کہ نماز تو شریعت نے فرض کر دی اور طریقہ شریعت نے بیان نہیں کیا۔ ایسا بھی نہیں ہے کہ نماز تے رسول اللہ نے فرض کر دی، آپ نے نماز دا حکم دے دیا، رب نے قرآن اندر حکم دے دیا اور اس کا طریقہ بیان نہیں کیتا گیا۔ اور ایسا بھی نہیں ہے کہ کلمہ تے رسول اللہ نے دے دیتا ہے اور نماز دا طریقہ رسول اللہ نے نہیں دیتا۔ عجیب بات ہے، کلمہ رسول اللہ دا پڑھ دے ہو اور نماز حنفی پڑھی جاندی ہے۔ عجیب بات ہے، کلمہ تے رسول اللہ دا نماز اپنی مرضی دی، اور پھر آل سنہ آل الحدیث نو لوگ تانا دیندے نے، آندے دیکھو اسی لوگاں نو نماز دی دعوت دینے ہیں، اسی لوگاں نو دعوت دے دے کے مسجد اندر لے کے آنے ہیں، اور تسی آندے ہو ایدی بھی نماز نہیں، ایدی بھی نماز نہیں۔ نماز ہی پڑھنی ہے، جس طرح مرضی پڑھنے دو۔ سنیے آل الحدیث تا منہج اور عقیدہ نوٹ کیجئے۔ رب تعالیٰ نو تیرے سجدے دی ضرورت نہیں ہے، رب تعالیٰ تیرے سجدے اور رکوع دا محتاج نہیں ہے۔ رب تعالیٰ نے مصطفیٰ دی سنت اور طریقے نو قبول کرنا ہے۔ اگر نماز سنت دے مطابق نہیں ہوئے گی، ایسی نماز تیرے منہ تے مار دیتی جائے گی۔ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ، نماز وہی قبول ہوئے گی جڑی سنت دے مطابق ہوئے گی، عمل وہی قبول ہوئے گا جڑا طریقہ مصطفی دے مطابق ہوئے گا۔ اگر طریقہ رسول تو ہٹ کے نماز پڑھی جائے قبول نہیں ہوئے گی، روزہ رکھیا جائے قبول نہیں ہوئے گا، کوئی بھی عمل کیتا جائے قبول نہیں ہوئے گا۔ عمال دی قبولیت واسطے شرط ہے پیغمبر دی سنت، پیغمبر دے طریقے دے مطابق عمل کیتا جائے۔ اگر طریقہ مصطفی تو ہٹ کے نماز پڑھیں گے تو قرآن دا اعلان ہے، فرمایا یا ایھا الذین آمنوا یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا، فرمایا ایمان والو اللہ دی اطاعت کرو اور پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کیجئے۔ ولا تبطلوا اعمالکم، تے اپنے اعمال نو ضائع نہ کیجئے، باطل نہ کیجئے، برباد نہ کیجئے۔ سنیے نماز سنت دے مطابق پڑھیے۔ جس بندے دی نماز سنت دے مطابق نہیں، وہ دی نماز درجہ قبولیت نہیں پہنچ دی۔ حدیث پاک تے غور کیجئے، میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے مسجد نبوی ہے، پیغمبر دا صحابی آیا مسجد نبوی اندر آ کے نماز پڑھی ہے، نماز پڑھ کے پیغمبر دی خدمت اندر حاضر ہویا ہے، سلام عرض کیتا ہوئے، نبی پاک نے فرمایا ارجع فصلی فانک لم تصلی، اے میرے پیارے جا جا پیچھے
पलट जा के नमाज पढ़। तू नमाज नहीं पढ़ी, हालांकि नमाज पढ़ के आया, पैगंबर दे सामने नमाज पढ़ी है। पैगंबर की फरमा रहे ने इरजे फसल्ले फइन्नका लम तुसल्ले, रऊफुर रहीम पैगंबर फरमा रहे ने, रहमतुल लिल आलमीन फरमा रहे ने, पीछे पलट जा, नमाज पढ़। तू नमाज नहीं पढ़ी, दोबारा फिर नमाज पढ़दा वे। फिर आया नबी पाक नूं सलाम अर्ज कीता, आपने दूसरी मरतबा फरमाया इरजे फसल्ले फइन्नका लम तुसल्ले, जा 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 के नमाज पढ़, तू नमाज नहीं पढ़ी। तीसरी मरतबा नमाज पढ़दा है, फिर आंदा, फिर पैगंबर फरमांदे ने इरजे फसल्ले फइन्नका लम तुसल्ले, जा जा के नमाज पढ़, तू नमाज कोई नहीं पढ़ी। मैं पूछना चाहना लाहौर दे रहने वालों, अगर पैगंबर दे सामने नमाज पढ़ने वाला सुन्नत के मुताबिक नमाज नहीं पढ़ रहा तो नबी पाक फरमा रहे ने इरजे फसल्ले फइन्नका लम तुसल्ले। इन्हें पूछा मेरे महबूब जी की वजह की सबब है कि मैं नमाज पढ़ के आ रहा, तुसी फिर भी फरमा रहे हो पीछे पलट जा, नमाज पढ़। तो नमाज क्यों कोई नहीं पढ़ी? नबी पाक ने की फरमाया, आपने फरमाया मेरे प्यारे नमाज ते पढ़ी हो लेकिन मेरी सुन्नत के मुताबिक नहीं। जे पैगंबर फरमा सकते ने, मैं पैगंबर दी सुन्नत ते अमल कर दे कह सकना वा अल्लाह दे बंदे तू नमाज ते पढ़ी है लेकिन तू नमाज मुस्तफवी नहीं पढ़ी, तू नमाज मुहम्मदी नहीं पढ़ी, तू नमाज नबवी नहीं पढ़ी, तू नमाज हनफी पढ़ी है। कलमा रसूलुल्लाह दा पढ़ना जुल्म दी अखीर है, कलमा ते रसूलुल्लाह दा वे ते नमाज हनफी किथों आ गई? जे कलमा रसूलुल्लाह दा वे ते नमाज भी रसूलुल्लाह वाली चलेगी, जे कलमा मुस्तफा दा वे ते फिर नमाज मुस्तफा वाली क्यों नहीं? नमाज वही कबूल होएगी जेड़ी सुन्नत दे मुताबिक होएगी। फरमाया या अय्युहल्लज़ीना आमनू अतीउल्लाह व अतीउर रसूल वला तुबतिलू आमालकुम। सुनिए नमाज दे जनाब अली अरकान अंदरों सिर्फ एक पहलू दा जिक्र करना चाहना, अहले हदीस दे इम्तियाजी मसाइल अंदरों एक मसला तुहाडे सामने रख के अपनी बात नूं खत्म करना चाहना। आज दी कॉन्फ्रेंस दा एक पैगाम ते एक दावत ते एक फिक्र देना चाहना। एक कॉन्फ्रेंस दा मकसद इंतशार नहीं, इख्तलाफ नहीं, फिरका वरीयत दा पैगाम नहीं। अल्लाह जुल जलाल दी कसम है ये सारे जनाब अली खर्चे दा मकसद ये ए मेहनत ते कोशिश कावश दा मकसद ये वे तू जहन्नम दी आग तो बच जावे, तू पैगंबर दी सुन्नत दे करीब आ जावे। सुनिए अहले हदीस ते इतराज होंदा है, आंदे तुसी नमाज अंदर रफुल यदैन क्यों कर दे जे? तुहानू रफुल यदैन कीतियां की लभदा वे? मैं कह सानू रफुल यदैन कीतियां ओ लभदा वे जेड़ा तुहानू 11वीं दी खीर अंदर भी नहीं लभदा। की लभदा वे? मैं कह सानू वो मिलदा है जेड़ी चाशनी तुहानू खीर अंदर नहीं आंदी, जेड़ी तुहानू 11वीं दे मिठे चावलां च भी नहीं नसीब होई, सानू वो चाशनी नसीब होंदी है। रफुल यदैन कीतिया सानू मिलदा की है? सुनो पूछने वालों, रफुल यदैन क्यों कर दे हो? तुहानू मिलदा की है? मैं कह सानू मिलदा वे इन्ना आतैना कल कौसर, सानू हौजे कौसर दा जाम नजर आ रहा वे। असी हौजे कौसर पीण वास्ते, असी हौजे कौसर दा पानी तनावुल करन वास्ते ता रफुल यदैन करने आ। और तेरे नसीब अंदर जो नहीं, अल्लाह ने ए पैगंबर दी सुन्नत जड़ी है एदी मोहब्बत अहले हदीस नूं अता कीती है। असी क़यामत वाले दिन आवांगे महबूब दे सामने, हौजे कौसर ते साकीए कौसर महबूब तशरीफ फरमाउणगे। असी कहांगे या रसूल अल्लाह पानी पिला दो। असी आए तुहाडी सुन्नत ते अमल करके असी रफुल यदैन दी सुन्नत वास्ते मारा खा के आए हां, असी ताने ते मेहने बर्दाश्त करके आए हां, सारियां तकलीफां बर्दाश्त कर रहे हैं। किस वास्ते? इन्ना आतैना कल कौसर, असी हौजे कौसर दा जाम पीण वास्ते इस सुन्नत ते अमल कर रहे हां ते इंशाअल्लाह क़यामत दा दिन होएगा असी पहुंचांगे महबूब अपने हत्थां नाल मुबारक हत्थां नाल जामे कौसर पिलाणगे। लेकिन कई ऐसे भी आणगे जदों करीब आणगे दरम्यान अंदर दीवार हायल कर दी जाएगी ते नबी पाक फरमाणगे लगदे ते अपने ही सन, लगदे अपने ही सन, दीवार हायल क्यों की दी गई? आवाज आएगी इन्नका ला तदरी मा आदसु बादक, ए महबूबा ए उत्तों तेरे ने विचों हनफी ने। इन्नका ला तदरी मा आदसु बादक, ए महबूब जी उत्तों तेरे ने विचों हनफी ने, उत्तों तेरे ने ते विचों चिश्ती कादरी सुरवर्दी ने, उत्तों तेरे ने विचों अतारी ते रिजवी ने, उत्तों तेरे ने विचों बरेलवी ते देवबंदी ने, उत्तों तेरे ने विच हजार याराने पाल के आए ने, उत्तों तेरे ने विच हजार बैतां करके आए ने, उत्तों तेरे ने विच बड़ियां निस्बतां लैके आए ने, उत्तों तेरे ने अंदरों बड़ियां पगड़ियां दे नाम ते वंडे गए ने, उत्तों तेरे ने विचों बड़े बखेरे हुए ने,
نے اتوں تیرے نے لیکن اندروں اے سرکار تے اس سرکار دی بات ہے کوئی ملتان والے دی کوئی لاہور والے دی بات ہے اتوں تیرے نے وچوں تیرے نہیں محبوبہ تیرے اونے جڑے سامنے کھڑے نے تے جنہاں اعلان کیتا سی دنیا تے جان تے دے سکنے ہاں مصطفیٰ دی سنت نہیں چھوڑاں گے جان دے سکنے ہاں پیغمبر دی سنت نہ غداری اور بے وفائی نہیں کران گے سن لیجئے پیغمبر دی سنت دی خاطر اہل حدیث نے اپنی جاناں قربان کیتیاں نے اٹھائیے تاریخ دے اوراق کو پلٹیے میری جماعت دے بزرگاں نے میرے اسلاف نے ایک ایک سنت دی خاطر مارا برداشت کیتیاں نے کہیں میرے جماعت دے اسلاف نے رفع الیدین دی خاطر چھوٹیاں برداشت کیتیاں نے کیتے اونچی آمین دی خاطر میری جماعت دے سفید ریش بزرگاں نو مساجد چو دھکے دے کے باہر نکال دیتا گیا کہیں میری جماعت دے بزرگاں نو وطن تو جناب علی نکال دیتا گیا اٹھائیے پڑھیے سید عبداللہ غزنوی رحمت اللہ علیہ نو کابل شہر دا حکمران بلا کے کہنے لگا اے عبداللہ غزنوی یا رفع الیدین چھوڑ دے یا کابل شہر چھوڑ دے سید عبداللہ غزنوی نے فرمایا اے بادشاہ وقت سن لے میں ملک تے چھوڑ سکنا مصطفیٰ دی سنت نو نہیں چھوڑ سکتا آخری الفاظ تے آخری باتوں تے توجہ کیجئے اے اہل حدیث تے جوانوں بزرگوں دوستوں میدان عمل اندر اتریے جڑا پوچھ دے تسی رفع الیدین کیوں کر دیو دلائل اصبر کیجئے صحیح البخاری خریدیے صحیح البخاری پڑھیے ایک ایک مسئلے تے کوئی اہل حدیث کوئی لا علم ایسا نہیں ہو سکتا اہل حدیث جاہل نہیں ہوندا اہل حدیث مسائل تے عقائد تے دلائل نو اصبر کر کے میدان اندر اتردا اور پوچھنے والوں اہل حدیث رفع الیدین کیوں کر دینے جوانوں دلائل لکھو یاد کرو اصبر کرو میدان عمل اندر اترو انشاءاللہ ایک کانفرنس صرف ایک کانفرنس نہیں ہے ایک تحریک کا نام ہے ایک کانفرنس صرف جناب علی ایک جلسہ نہیں ہے یہ مسلک اہل حدیث کی دعوت کا نام ہے ایک کانفرنس صرف ایک کانفرنس نہیں ہے اہل حدیث کی غیرت کا نام ہے جڑا غیرت مند ہے اہل حدیث ہے اہل حدیث غیرت مند ہوندا ہے بغیرت بندہ اہل حدیث نہیں ہوندا رب کی توحید دے بارے بھی اگر کوئی غیرت مند ہے صرف اہل حدیث ہے پیغمبر دی سنت دے بارے بھی اگر کوئی غیرت مند ہے تو صرف اہل حدیث ہے صحابہ دی عظمت دے بارے بھی اگر کوئی غیرت مند ہے تو اہل حدیث ہے انشاءاللہ اہل حدیث دا بچہ پیغمبر دی سنت تے عمل بھی کرے گا دفاع بھی کرے گا امت نو پیغام دے جائیں گے ساڈے بچیاں دی گڑتی اندر یہ بات شامل ہے ساڈیاں ماواں لوری دیندیاں بچیاں نو سبق سکھا دیا نے بیٹا کٹ جانا مر جانا پیغمبر دی ایک ایک سنت تے ڈٹ جانا انشاءاللہ اہل حدیث اپنی جان دا نذرانہ تو پیش کر سکتے ہیں مصطفیٰ دی سنت تے آج نہیں آنے دیاں گے پیغمبر دی سنت نو دبنے نہیں دیاں گے اشکالات دی روشنی اندر پیغمبر دی سنت دا انکار نہیں کرنے دیاں گے جھوٹی روایات دی روشنی اندر ضعیف اور موضوع روایات دی روشنی اندر اسی سنت نو دبنے نہیں دیاں گے اسی عام لوگ نہیں اسی علامہ شہید دے روحانی فرزند ہاں اگر علامہ شہید اس مسلک تے قربان ہو سکتا ہے اگر علامہ شہید دی جوانی اس مسلک تے قربان ہو سکتی ہے آج جتنے علماء اہل حدیث دے سٹیج تے نظر آندے نے تمام علماء مل جان علامہ شہید دے علم دا جوانی دا جرت دا غیرت دا کوئی مقابلہ نہیں اگر علامہ شہید اپنے بچے یتیم کروا سکتا ہے میری اولاد علامہ شہید دی اولاد تو بہتر نہیں ہے اگر یزدانی شہید دیاں بچیاں یتیم ہو سکتیاں نے ساڈیاں بچیاں یزدانی دی بچیاں تو پیاریاں نہیں نے اگر خان نجیب اپنی جوانی اس مسلک تے قربان کر سکتا ہے اگر جناب علی قدوسی شہید اپنی بزرگی اس مسلک تے قربان کر سکتے ہیں انشاءاللہ عزم کر چکے سر پہ کفن باندھ چکے جیئیں گے مسلک اہل حدیث کی دعوت کو کھل کے بیان کریں گے ایسے بیان کریں گے جیسے بیان کرنے کا حق ہوتا ہے کیا جانتے ہو ہم مر چکے ہیں جو تم سنت کا انکار کرو اور ہم خاموش رہ جائیں آخری دلائل سن لیجئے اور کہنے والوں اہل حدیث رفع الیدین کیوں کرتا ہے اٹھائیے سنن ابی داؤد ابو حمید ساعدی رضی اللہ تعالی عنہ 10 صحابہ دی موجودگی اندر نماز پڑھی پیغمبر دی زندگی تو بعد دی بات ہے مصطفیٰ نے چھوڑ دیا تو پھر بتلائیے اس روایت دا مطلب اور معنی
صحابہ دے سامنے نماز پڑھی، صحابہ نو کہنا چاہیے سی ابو حمید ساجدی نبی پاک تے چھوڑ دیتا ہے، تو کیوں کیتا ہے؟ صحابہ نے نہیں کہا کہ ابو حمید پیغمبر تے رکوع جاندے رکوع تو سر اٹھان دے رفع الیدین نہیں سن کر دے، 2 رکعت پڑھ کے تیسری لی اٹھ جا رفع الیدین نہیں سن کر دے، تسی کیوں کر رہے ہو؟ میں پوچھنا چاہتا ہوں لاہور کے رہنے والوں میرے سوال کو حل کیجئے۔ 10 صحابہ تے اعتراض نہیں کیتا، کوفے وہی آئی ہے، بریلی تے دیوبند فرشتہ ہے۔ انہاں مولویوں کس نے دسیا کہ رسول اللہ چھوڑ کے سن؟ 10 صحابہ دی موجودگی ابو حمید ساجدی نے نماز پڑھی، رکوع جاندے سر اٹھاندے رفع الیدین کیا، تے 10 صحابہ کیا قالو صدقتا ہاکذا، ابو حمید تو سچ کہہ رہے ہیں، تو سچ کہہ رہے ہیں، واقعی پیغمبر دی اے نماز ہے۔ اور سنو اہل حدیثو، اللہ دی زمین تے رفع الیدین دی سنت تے صحیح معنی عمل کردہ تے صرف اہل حدیث۔ ایک رفع الیدین ہے عمومی دا اختلاف نہیں، پہلا رفع الیدین وہ بھی کر دینے اسی بھی کرنے ہاں، لیکن سن لو پہلا رفع الیدین بھی سنت دے مطابق کردہ تے اہل حدیث۔ 2 حدیث نے یا کنیاں دے برابر یا کنہ دی لو دے برابر، تے دوجہ بنے ٹور جاؤ اے ہاتھ چاہے ہوندے نے، اے ڈیزائن اللہ دی قسم کسے کتاب کوئی نہیں، اے ڈیزائن تے ہے سنت نہیں۔ ابو حمید ساجدی دی روایت ابو داؤد موجود ہے، آگے بڑھئے، میں اپنی بات کو ختم کرنا چاہنا، سنن دار قطنی اٹھائیے، ابو موسیٰ اشعری رضی اللہ عنہ فرماندے نے پیغمبر علیہ السلام رکوع جاندے رکوع تو سر اٹھاندے رفع الیدین کیتا ہے، آگے بڑھئے اٹھائیے وائل بن حجر دے بارے صحیح مسلم پڑھئے، کون وائل بن حجر نے؟ پیغمبر نے 3 دن قبل وحی دے ذریعے خبر دی، فرمایا ان قریب یمن دا شہزادہ مسلمان ہوئے گا۔ وائل بن حجر مسلمان ہوئے، پیغمبر دے پاس رہے، پھر اپنے علاقے اندر چلے گئے، 1 سال تو بعد دوبارہ واپس آئے۔ وائل بن حجر فرماندے موسم سردی دا، میں ویکھیا پیغمبر دے صحابہ چادراں جو ہاتھ باہر نکال کے رکوع تے جاندیا سر اٹھاندیا رفع الیدین کر رہے نے۔ آگے بڑھئے مالک بن حویرث رضی اللہ تعالیٰ عنہ پڑھئے، روایت صحیح البخاری موجود ہے، مالک بن حویرث تبوک دے موقع تے 9 ہجری اندر مسلمان ہوئے۔ امام ابن حجر اسقلانی نے فتح الباری اندر لکھا، مولانا سرفراز خان صفدر دیوبند مکتبہ فکر دے عالم نے بھی یہی بات لکھی، جناب علی دیوبندی مناظر امین صفدر اکاڑوی نے بھی یہی بات لکھی ہے۔ اور آگے بڑھئے جناب علی پڑھ جائیے غلام رسول سائیدی بریلوی صاحب دی شرح صحیح مسلم، انہوں نے بھی بات لکھی، غزوہ تبوک دے موقع تے مالک بن حویرث مسلمان ہوئے، پھر مالک بن حویرث نے 20 دن پیغمبر دے ساتھ نمازہ پڑھیا، 100 نماز پڑھ کے اپنے علاقے اندر جانے لگے۔ پیغمبر نے فرمایا مالک صلو کما رأیتمونی اصلی، مالک نماز انج پڑھنا جی میں نو پردہ بیٹھ کے جا رہے ہیں۔ مالک بن حویرث دے شگرد ابو کلابہ فرماندے نے مالک بن حویرث رکوع جاندے رکوع تو سر اٹھاندے 2 رکعت پڑھ کے تیسری واسطے اٹھ دیا رفع الیدین کر دے سن۔ یہ پیغمبر چھوڑ گئے نے، پھر مالک بن حویرث نے اپنے شگرد نو کیوں سکھلایا ہے؟ آگے بڑھئے جناب علی میں پیش کرنا چاہنا، مولا علی دا نعرہ لگانے والوں سنو، علی دا طریقہ پڑھو، علی دی نماز پڑھو۔ سیدنا علی دے بارے ابو داؤد ابن ماجہ اٹھائیے، میرے علی المرتضی رکوع جاندے سر اٹھاندے 2 رکعت پڑھ کے تیسری لی اٹھ دیا رفع الیدین کیتا کر دے سن۔ آگے بڑھئے سیدنا عمر نو پڑھئے، نصب الرایا پہلی جلد صفحہ 416 دی آخری سطر ہے، 417 دیاں پہلیاں 2 سطرہ نے سیدنا عمر کون نے جنہ بارے پیغمبر نے فرمایا اللہ نے عمر دی زبان تے عمر دے دل تے حق نو جاری کیا۔ سیدنا عمر رکوع جاندے رکوع تو سر اٹھاندے 2 رکعت پڑھ کے تیسری واسطے اٹھ دیا رفع الیدین کیتا کر دے۔ آگے بڑھئے میں صحابی ایسا پیش کرنے لگا جس تو بڑا صحابی کوئی نہیں، افضل البشر بعد الانبیاء ابو بکر صدیق ہے، ثانی اسنان اذ ہما فی الغار ہے۔ اٹھائیے سنن کبریٰ للبحقی، اگر سند دے اندر کوئی کمی ہوئے میں ذمہ دار، اگر حوالہ درست نہ ہوئے میں تیرا مجرم۔ اٹھائیے سنن کبریٰ للبحقی، امام محمد بن اسماعیل ترمذی رحمت اللہ علیہ نماز شروع کر دے، رکوع اندر جان دے، رکوع تو سر اٹھان دے 2 رکعت پڑھ کے تیسری واسطے اٹھ دیا رفع الیدین کیتا کر دے۔ شگرد نے سوال کیا
کیا امام صاحب تسی رفع الیدین کیوں کر دیو شاگرد دا نام کیا ہے شاگرد دا نام ہے ابو نعمان محمد بن فضل انہاں کو سوال کیتا جناب علی جدو سوال کیتا گیا اپنے استاد کو شاگرد نے سوال کیتا کہ استاد جی تسی رفع الیدین کیوں کر دیو فرمایا بیٹے میں آپ نہیں کردا میں نماز پڑھی اپنے استاد حماد بن زید دے پیچھے وہ بھی رفع الیدین کر دے سن یہی سوال میں انہاں کو کیتا تسا کیوں کر دیو انہاں کہ میں آپ نہیں کردا میں نماز سیکھی پڑھی اپنے استاد ابو ایوب سختیانی دے پیچھے اب ایوب سختیانی رحمت اللہ علیہ وہ بھی رفع الیدین کر دے سن یہی سوال میں انہاں کو کیتا انہاں فرمایا بیٹے میں آپ نہیں کردا میں نماز پڑھی اپنے استاد عطا بن ابی رباح دے پیچھے عطا بن ابی رباح بھی رفع الیدین کر دے سن یہی سوال میں انہاں کو کیتا انہاں کہا میں آپ نہیں کردا میں نماز پڑھی پیغمبر دے صحابی عبداللہ بن زبیر دے پیچھے یاد رکھنا عطا بن ابی رباح امام ابو حنیفہ رحمہ اللہ دے استاد نے وہ فرماندے میں انہاں دے پیچھے نماز پڑھی عبداللہ بن زبیر بھی کر دے سن یہی سوال میں عبداللہ بن زبیر کو کیا انہاں کہا میں آپ نہیں کردا میں نماز پڑھی اپنے نانا پیغمبر دے صحابی سیدنا ابو بکر صدیق دے پیچھے سیدنا ابو بکر صدیق بھی نماز شروع کر دے رکوع اندر جان دے رکوع تو سر اٹھان دے دو رکعت پڑھ کے تیسری واسطے اٹھ دیا رفع الیدین کیتا کر دے سن اور کہنے والوں پیغمبر نے پہلے کیا پھر چھوڑ دیا میں پوچھنا چاہتا ہوں نبی پاک کے ساتھ آخری نماز مسجد نبوی میں کس نے پڑھی ہے زمانہ بولے ابو بکر صدیق نے پڑھی ہے پھر سن لیجئے پوری کائنات کے حنفی علماء جتنے گزر چکے جتنے موجود ہیں جتنے آئیں گے ایک لائن میں کھڑے ہو جائیں یہ سارے کے پیغمبر نے رفع الیدین چھوڑ دیا ابو بکر صدیق کے پیغمبر نے کیا پیغمبر چھوڑ گئے ہوتے صدیق پیغمبر کے بعد نہ کرتے پیغمبر چھوڑ گئے ہوتے صدیق اپنے نواسے عبداللہ بن زبیر کو نہ سکھلاتے یہ سارے حنفی علماء کے نبی پاک نے چھوڑ دیا میں کہوں گا تم جھوٹ بولتے ہو ابو بکر سچ کہتا ہے کیونکہ ابو بکر کو صدیق پیغمبر نے کہا باقی جتنی روایات جتنے اشکالات پیش کیتے جاندے نے ساری روایات میرے علم اندر نے صحیح مسلم دی شریف جناب علی دمہ والی گھوڑیاں دی روایت وہ بھی میرے علم اندر ہے جاہیہ درس ترمذی اندر مفتی تقی عثمانی صاحب نے لکھا انصاف دی بات ہے یہ سلام دے متعلق روایت ہے رکوع والے رفع الیدین دے متعلق روایت نہیں ہے امام بخاری فرماندے جو شریف گھوڑے دے دمہ والی روایت نو رکوع دے رفع الیدین تے پیش کرے وہ عالم نہیں وہ جاہل ہے اور جائیے سنیے اہل حدیث کا پیغام پیغمبر نے ساری زندگی رفع الیدین کیا اپنی زندگی دی آخری نماز اندر بھی کیا اگر پیغمبر چھوڑ گئے ہوندے پھر صحابہ نہ کر دے آگے بڑھئے ایسی دلیل پیش کرنے لگا صحیح بخاری اندر عبداللہ بن عمر دے بیٹے سالم بھی فرماندے میرے باپ عبداللہ بن عمر رفع الیدین کیتا کر دے عبداللہ بن عمر دے شاگرد امام نافع پتہ کون ہے اٹھائیے تاریخ اسلام امام زاہبی رحمت اللہ علیہ دی عبداللہ بن عمر جہادی قافلے نہ افغانستان اندر پہنچے 44 ہجری اندر امام نافع مولا ابن عمر نے غلام بنے ابن عمر دے اسلام قبول کیا انہاں نماز سیکھی عبداللہ بن عمر دے کولو عبداللہ بن عمر نے رفع الیدین والی نماز نافع نو کیوں سکھلائی اگر پیغمبر چھوڑ گئے سن پیغمبر دی وفات 11 ہجری اندر نافع عبداللہ بن عمر دے پاس آئے 44 ہجری اندر اور 72 ہجری اندر بھی عبداللہ بن عمر رفع الیدین کر دے نظر آ رہے اگر پیغمبر چھوڑ گئے صحابہ نے کیوں کیا امام بخاری نے جزء رفع الیدین اندر دعویٰ کیا لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم پیغمبر دے صحابہ اندروں ایک صحابی بھی ایسا نہیں جو رفع الیدین تو بغیر نماز پڑھتا ہوئے میں کہہ سکنا آج رب دی زمین تے ایک بھی اہل حدیث ایسا نہیں ہے جو رفع الیدین تو بغیر نماز پڑھتا ہوئے رفع الیدین نماز دی زینت ہے نماز دا حسن ہے امام احمد فرماندے نے رفع الیدین تو بغیر نماز ناقص ہے امام شافعی فرماندے نماز نامکمل ہے رفع الیدین کیتیاں ایک انگلی دے بدلے ایک نیکی ملتی ہے عقبہ بن عامر دی حدیث موجود ہے اہل حدیث تے جوانوں سنت ڈٹیے سنت کھڑے ہو جائیے اور جڑے آندے نے رفع الیدین منسوخ ہو گیا میں پوچھنا چاہتا ہوں اگر رفع الیدین منسوخ ہے اس کا ناسخ پیش کیجئے وہ کہنے والوں پہلے کیتا بعد اندر چھوڑ دیتا میرے سوال دا جواب دیجئے ٹک لگائیے شراب حرام ہوئی ہے نا احد دے موقع تے پہلے حلال ہے حرام کدو ہوئی
موقع موجود ہے. اگر کہو جناب علی گدے دا گوشت حرام ہوا, موقع موجود ہے. خیبر دے موقع تے نکاح متع حرام ہوا, موقع موجود ہے. کہندے رفع الیدین پہلے کیتا بات چھوڑ دیا. میں کہ موقع بتلاؤ, ٹک لگاؤ موقع دا, کس وقت تو بعد چھوڑ دیا. کائنات دے سارے حنفی الٹے لٹک سکتے نے لیکن موقع دا ٹک نہیں لگا سکتے, کیونکہ پیغمبر دی سنت متواتر ہے. رفع الیدین دے بارے صحیح البخاری صحیح مسلم حدیث موجود نے, اور میں اپنے استاد جی دی موجودگی اندر بات کہنے لگا, ذمہ داری نہ کہنے لگا. رب دی زمین تے ایک سکہ محدث ایسا نہیں ہے جس نے ترک رفع الیدین تے کوئی ایک کتاب لکھی ہوئے, کوئی ایک صفحہ لکھا ہوئے, بلکہ محدثین نے سکہ محدثین نے رفع الیدین تے اس بات تے کتاباں لکھیاں نے. عبداللہ بن عمر تے اس بندے نو کنکریاں مار دے جڑا نماز پڑھدا رفع الیدین نہ کیتا کردا. عمر بن عبدالعزیز نے اس بندے دے نال ناراضگی دا اظہار کیا جس نے نماز اندر رفع الیدین کرنے دی وجہ تو اپنے بھائی نو ماریا. عمر بن عبدالعزیز نے ساری زندگی اس نے کلام نہیں کیا. اہل حدیث نو رفع الیدین دی وجہ تو برا کہنے والو, اے پیغمبر دی سنت ہے, اس نو سینے نہ لگائیے, تحقیق کیجئے, میدان عمل اندر اتریے. اہل حدیث نو رفع الیدین دی وجہ تو برا کیوں کہندے ہو؟ آندے تسی مکھیاں جھلدے ہو, کوئی آندا جناب علی تسی پنکھے اڑاندے ہو. میں کہا پہلا رفع الیدین تسی بھی کردے ہو, پھر تسی کی مکھیاں اڑاندے ہو. حیات نہیں آئی پیغمبر دی سنت نو بری چیز نہ تشبیہ دیندے ہو. فطرہ چ رفع الیدین تسی بھی کردے ہو, او دے بارے کی کہو گے؟ عیدین اندر رفع الیدین تسی بھی کردے ہو, او دے بارے کی کہو گے؟ اہل حدیث نہ رفع الیدین دی بغا تو بغض کیوں ہے؟ رفع الیدین صرف اہل حدیث نہیں کردا, شافعی بھی کردا ہے, مالکی بھی کردا ہے, حنبلی بھی کردا ہے. حیران کی بھی بات ہے, امام شافعی رفع الیدین کرے تو امام مانے, احمد بن حنبل کرن تو امام مانے, امام مالک کرن تو امام مانے, امام بخاری مسلم ابو داؤد ترمذی نسائی ابن ماجہ کرن تو امام بھی مانے. عزت بھی کرے, قدر بھی کرے, احترام بھی کرے. پیر عبد القادر جیلانی رفع الیدین کرن تو انہاں دا ادب احترام کرے. اہل حدیث رفع الیدین کرے, تکلیف کیوں ہے, پریشانی کیوں ہے؟ اس کا مطلب ہے تینوں رفع الیدین دی وجہ تو اہل حدیث تو پریشانی نہیں, رسول اللہ دی سنت و تکلیف ہے. اور لکھ لیجئے اہل حدیث دے اور حنابلہ دے, شوافع دے, مالکیہ دے رفع الیدین کرنے اندر ایک واضح فرق ہے. شافعی رفع الیدین کردا ہے, امام شافعی دی وجہ تو مالکی کردا ہے, امام مالک دی وجہ تو حنبلی کردا ہے, امام احمد بن حنبل دی وجہ تو. اہل حدیث و تانوں مبارک ہوئے تسی رفع الیدین کسی امام, بزرگ, مولوی, مفتی دی وجہ تو نہیں کردے. اہل حدیث نماز شروع کر دے, رکوع اندر جان دے, رکوع تو سر اٹھان دے, 2 رکعت پڑھ کے تیسری واسطے اٹھتے ہیں. رفع الیدین اس وجہ تو کردا ہے کہ رفع الیدین میرے مصطفیٰ دی سنت ہے, سنت ہے. انشاءاللہ ہم سنت پہ ڈٹے رہیں گے. کوئی راضی رہے, کوئی ناراض رہے, کوئی خوش رہے, کوئی نہ خوش رہے, کوئی فرقہ پرست رہے, کوئی متشدد کے, جو جی چاہتا تمہارا کہہ لو. انشاءاللہ اہل حدیث پیغمبر کی سنت پہ زندہ رہے گا. انشاءاللہ ہم جیئیں گے, پیغمبر کی سنت کے ساتھ مریں گے. پیغمبر کی سنت میں فنا للہ کی تہ میں بقا کا راز مضمر ہے. جسے جینا نہیں آتا اسے مرنا نہیں آتا. جیتے رہو, جاگتے رہو, شاد رہو, آباد رہو. سلام اہل حدیث و تمہیں لوگ سنت کو مٹانے کے لیے زندہ ہے, رب نے تمہیں محمد کی سنت کو زندہ رکھنے کے لیے زندہ رکھا ہے. انشاءاللہ قیامت کی دیواروں تک سنت کو زندہ رکھیں گے. انشاءاللہ جو سنت کو زندہ رکھے گا ہاتھ بلند کر کے جواب دے. انشاءاللہ قیامت کی دیواروں تک پیغمبر کی ہر سنت کو انشاءاللہ اہل حدیث زندہ رکھے گا. ہم پیرا دیں گے ایسے جیسے پیرا دینے کا حق ہوتا ہے انشاءاللہ.